ارے، السلام علیکم۔ ہائے۔ ہیلو۔ کیسے ہو؟ ویسے ہی۔ ویسے کیسے؟ کتنے پیارے ہو تم۔ ہاں جی؟ کتنے پیارے ہو۔ یا توں انھی ایں یا تیرے سمجھان والے مر گئے۔ ایہہ گل تے مینوں جمن توں بعد میری ماں نے نہیں کہی۔ چاچو، میری مجبوری ہے، ڈرامہ کرنا پے رہیا۔ ایہہ ڈرامے دی وجہ نال تسی میرے کول کھلوتے ہو۔ بالکل۔ حالانکہ مینوں کوئی کول کھلون نہیں دیندا۔ لیکن تسی کون ہو؟ مجھے نہیں پہچانا تم نے؟ آپ بہت ہیں، کچھ لیں گی؟ کیا دیں گے؟ منہ سے مانگے پلاٹ، کوٹھی، کار، ایہناں توں علاوہ۔ کھا کھا تھک گئی، اور بتاؤ۔ کاہلی کاہلی۔ جی، آپ بتائیں، کچھ کھانا پینا؟ کیا کھلاؤ گے مجھے؟ تسی مونہوں کڈھو۔ پہلی گل، میں تہانوں مونہہ چوں کڈھن نہیں دینا۔ تہاڈے کڈھن توں پہلے ہی میں گل پوری کر لینی۔ تے جے تسی مونہہ چوں کڈھو، ہاں، پورا کراں گے۔ جانو، مجھے وہاں سے بسکٹ چاہیے۔ 20 روپے دا؟ ہاں۔ مہنگا۔ اوہ 5-10 والی چیز دسو، ایڈی نہیں لٹ پے گئی۔ لیکن تہاڈے واسطے لے کے آواں گے، تسی فرمائش کیتی۔ پیار کرو گے؟ ہاں۔ محبت کرو گے؟ اوکے۔ اوکے۔ واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت پیاری لگ رہی ہیں آپ۔ Thank you. تم بھی بہت پیارے ہو۔ بلیک سوٹ میں تو اور بھی اچھی لگ رہی ہیں آپ۔ Thank you. شادی کرو گی مجھ سے؟ تم سے؟ ہاں۔ شادی؟ شادی کرو گی؟ شیر، گلے خراب، اللہ ہی کے مت۔ اللہ ہی کے۔ بولو، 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 سخی سردار قلندر۔ جی۔ ببر شیر، ببر شیر۔ شیر۔ اردو دا، پنجابی دا؟ تہانوں کیہڑا پسند آ، پنجابی دا کہ اردو دا؟ واہ۔ تیرے پیار چ ٹھگی ہوئی ساں۔ گلے خراب آ بھائی، اللہ دی قسم۔ تیرے پیار چ ٹھگی ہوئی ساں، کھیڑیاں دے کیویں وسدی، او تیری ونجلی تے لگی ہوئی۔ کوئی اڑدا کاں جاندا تے بڑی تکلیف ہوندی اے۔ جدوں تھوڑا جیہا سمجھ تے گیا ہی ہووے گا بھائی۔ I love you. شادی کرو۔ ہنی مون کسے باہر دے ملک ہی مناواں گے۔ کون سے ملک لے کے جاؤ گے؟ پاسپورٹ بنیا تہاڈا؟ ہاں جی۔ جڑاں چلاں گے۔ تہاڈا ملٹیپل ویزا لوا دینا۔ جڑاں والا وہ کدھر ہے؟ جڑاں والا نہیں ویکھیا؟ نہیں۔ تے بغیر جڑاں توں، اوہ وی ایہدے نزدیک ہی ہوندا اے۔ اچھا۔ کی کھاؤ پیو گے، دسو؟ جو پیار سے کھلا دو۔ آپ بتاؤ کیا؟ مجھے اسٹنگ پلا دو۔ میں لے کے آتا ہوں آپ کے لیے۔ جلدی آنا۔ Okay, okay. ایہہ دل کدے ملیا ہی نہیں، پیار دا سی جسمانی۔ تتیاں ٹھنڈیاں ساہاں لے کے ٹر گئے دل دے جانی۔ کوئی روح دا ساتھی نہیں۔ کوئی روح دا ساتھی۔ جے میں کہہ تا ہاں، تیرے پلے کی رہ گیا؟ میری جپھی دے پترا۔ جدوں کلی کھڑی سی، کتیا کتیا بھونکی جا، روٹی پکی ہوئی پا دیاں گے۔ ٹھیک آ۔ او کسے کھوتی دیا بچیا۔ حالانکہ میں کہہ سکدا سی، اے گدھی زادے، نہیں۔ جان، آپ کہاں پہ تھے اتنی دیر سے؟ میں اصل میں اکیڈمی میں تھا۔ اکیڈمی میں؟ میرے ٹیچر نے مجھے تھوڑا سا لیٹ کر دیا، وہ کام تھا۔ کیا کام تھا جان؟ آپ کو پتا ہے، میں آپ کے بغیر نہیں رہ سکتا۔ سچی؟ جھوٹ بول کر منہ کالا کروا لوں؟ بچہ تیرے ہتھے چڑھیا، موجاں لگیاں تیریاں۔ کیا کھائیں پیئیں گی؟ جان، جو پیار سے کھلا دو۔ میں آپ کو لے کر جاؤں گا اچھے ریسٹورنٹ میں۔ کون سے ریسٹورنٹ میں؟ سیلانی ریسٹورنٹ۔ اوتھے پکدا ای چھوٹا، ایڈا ایڈا۔ اچھا۔ دوندا کھیرا نہیں۔ ہاں۔ لوا لوا۔ بھر کے پکاؤن والا، بھر کے۔ اچھا۔ جے تہانوں گھر لے جان دی وی ضرورت اے نا، شاپر چ پا کے دین گے۔ اچھا۔ ہور کی کھانا پینا؟ جان، مجھے کچھ اور کھلاؤ۔ بولو۔ جو آپ پیار سے کھلاؤ گے، آج میں وہ کھاؤں گی۔ میں تینوں پیار دے نال، تیرا پاٹ پوس بنیا؟ پاٹ پوس نہیں ہوتا، پاسپورٹ ہوتا ہے جان۔ میں انگلش دا تھتھا ہاں۔ میں انگلش دا تھتھا جان۔ اچھا جان۔ کیہڑے ملک جانا پسند کریں گی؟ میں میکسیکو۔ غربت، غربت اینی چھائی ہے تہاڈے دماغاں چ۔ کیوں جان، کیا ہوا؟ میں تمہیں یونیک ملک لے کر جاؤں گا۔ کون سے؟ جنولے۔ براستہ برمنگھم آئیے نا۔ جی۔ تے جامعہ چشتیہ چوں ادھا گھنٹہ لگدا سائیکل تے۔ جے پچھے اونج دا کتا پے جائے، 15 منٹ دی پہنچ آ۔ کیا کھائیں گی؟ جان، مجھے آپ برگر کھلا دیں۔ برگر؟ جی۔ ایک رئیس زادہ، ہاں۔ تو اس سے صرف برگر مانگ رہی ہو؟ جی جان۔ شرم آنی چاہیے، برگر۔ ٹھیک ہے۔ اوکے۔ میں برگر لے آتا ہوں۔ اوکے۔ تو ہاں، ہاں۔ آپ کے پاس 20 روپے ہیں؟ نہیں جان۔ میرے پاس 60 ہیں، وہ 80 کا دیتے ہیں۔ کیسے ہیں آپ؟ اوئے، مر گیا اوئے۔ جی، آپ کون ہیں؟ میں نے پہلے آپ کو کبھی نہیں دیکھا، نہ کبھی دکھایا۔ میں فرسٹ ٹائم I ہوں یہاں پہ۔ فرسٹ ٹائم I ہیں؟ جی ہاں جی۔ ویری گڈ، یہ ہمارا گھر ہے۔ اچھا۔ ہم ادھر سے جاتے ہیں، ادھر سے آتے ہیں۔ اچھا۔ ہاں، تو آپ کدھر جاتی ہیں؟ آپ کتنے بجے جاتی ہیں، کتنے بجے آتی ہیں اور کتنے پیسے کماتی ہیں؟ یہ نہیں بتاؤں گی۔ اوئے ہوئے ہوئے۔ رمل شاہ، رمل شاہ۔ جی۔ ٹائم کڈھ کے میرے ول آ۔ چپ کر کے دیہاڑی لا۔ ہاں۔ کیہڑے کماں چ پئی ایں؟ کتنی بکواس کرتے ہو تم۔ سچے، ویری گڈ۔ کی کھانا پسند کرو گے؟ مجھے نا جو پیار سے کھلا دو۔ جو پیار سے؟ ہاں۔ پیار نال تاں فیر آپاں کل نوں کھاواں گے۔ کیوں؟ اج نہیں کھوا سکدے۔ تہانوں کی پسند آ؟ مجھے شوارما پسند ہے۔ شوارما؟ ہاں۔ اک شرط تے لیاواں گا۔ کون سی؟ دوویں ہتھ چھڈ کے کھانا پینا۔ دونوں ہاتھ چھوڑ کے کیسے کھا سکتے ہیں، ایڈیٹ؟ آپ شوارما مجھے پکڑا دیں، آپ کھاتی رہیں۔ اکیلا شوارما کھائیں گی یا ساتھ کیچپ بھی لیں گی؟ کیچپ بھی جان۔ کیچپ ضروری ہوتا ہے، کیونکہ کیچپ کے علاوہ تو شوارما بالکل اچھا نہیں لگتا۔ اچھا۔ کیونکہ اگر شوارما لاؤ تو کیچپ ساتھ ہی ہوتے ہیں۔ ہاں۔ زیادہ فرق نہیں ہوتا۔ اچھا۔ میں آپ کے لیے لے کے آتا ہوں، آپ ادھر ہی ہو نا، میرا انتظار کرنا ہے آپ نے۔ اوکے۔ میں آ رہا ہوں۔ اینے کلیئر نظر آؤنا بیڈ تے اینج پئی، جیویں کھلارا پیا ہوندا۔ توں رہن دے، توں لا لا کے کھا لئیں، کی ہو گیا تینوں؟ اوہ لا لا کے اودوں کھائی جدوں تھوڑی ہووے۔ اوئے پیس تے ویکھ۔ کیہڑا سینے دا کہ لیگ دا؟ کیہڑا پیس ویکھاں میں؟ یار، کر سماں چنگا اے۔ مینوں کہیں نا، آپ فون نہیں کردا۔ کچھ نہیں، کچھ نہیں۔ ایہہ کی کر رہے نیں؟ کی کہندے پئے نیں؟ بڑی خوب زندگی گزرے گی تہاڈی، اوہ وی ہس مکھ کے بچہ میرا۔ تہاڈا کزن آ جی۔ ہاں۔ تسی؟ ہاں، تہاڈا میرے تے وزن آ جی۔ ابا جی، ویکھیا کی سی ایہدے وچ؟ ایہہ گل مینوں کہنی چاہیدی اے۔ کیوں؟ تے کی ویکھ کے ویاہ کرن لگے او؟ میں تیرا کتھوں پورا کراں گا شکر؟ اوئے، کتھوں تیرے پٹھے پورے کراں میں؟ اوئے ریمبو دے بچے، انسان بن۔ اساں دی بچی اے تے دھیان نال ذرا گل بات کر۔ او پاپیو، تکو نا ذرا۔ تک نا ذرا، بچی نوں تے تک نا۔ میں تے تکنا پیا پاپیو۔ ایہہ بچپن توں تساں دی منگ اے تے ہن تسی بے فکر ہو جاؤ۔ ٹھیک اے۔ تساں نال منگ چھوڑی جا۔ تساں جلو پاپیو۔ اوئے اساں جلنے آں تے توں اس نال انڈرسٹینڈنگ کر لے ذرا۔ ٹھیک اے جی۔ او جا، توں وی غائب ہو جا۔ اج غائب۔ جا اوہناں نوں انڈرسٹینڈنگ کرن دے۔ جا پانی لے کے آ اودھر۔ بی بی جی، کی کھانا پینا جی؟ ایہدے واسطے لے کے چھڈو فلیور۔ ہاں، چھڈو۔ ہاں۔ یعنی تسی چھڈدے ہے؟ ایہہ جیہڑا پنڈا چھڈن والا ہے۔ وے مرے۔ ایہہ جداں پنڈا، توں تاں گلاس وی نال چپ لیندی ہونی او۔ نہیں، فیر تیرے واسطے دودھ سوڈا صحیح رہے گا۔ کیہڑا؟ دودھ سوڈا۔ اوئے دودھ سوڈا ہوندا، دودھ سوٹا کیہڑا ہویا؟ تیرے واسطے۔ واسطے دودھ سوڈا ہی صحیح اے۔ یار، توں دودھ سوڈا رگڑ کے نہ لیاؤنا۔ آپ کے لیے میں فریش جوس لے کے آتا ہوں، ہیں؟ ہاں۔ اور تو کی کھانا اے؟ ہیں؟ جو توں کھانا اوہی لے آئیں۔ ہلے توں کھاندا تاں ککھ نہیں۔ ایہہ میں لے کے آیا جی۔ تہاڈی میری شادی ہونی اے جی۔ ہاں جی۔ تہاڈی کوئی خواہش آ، تہاڈی کوئی پسند آ تے مینوں دسو۔ تہاڈے کول کی اے؟ ہاں جی؟ تے توں تاں ایہہ گھر نہیں لے کے جانی میری زبان۔ توں تاں کہندی میرا بھرا بینک چ لگا اے، حرام دے کماں تے لگا وا۔ اوہ نہ بولیں، میرے بھراواں نوں بھرا کہہ تے۔ دیکھ لے، ایہہ ہوندا ای 1200 چ بہنا۔ کوئی دسو پسند۔ مینوں وڈی گڈی چاہیدی اے۔ وڈی گڈی؟ ہاں۔ فارچونر؟ فارچونر۔ اچھا، ایہہ تہاڈی پسند اے؟ میری پسند اے۔ تے ہور تہاڈی کیہڑی پسند اے جی؟ Bank balance. ایہہ وی تہاڈی پسند اے؟ میری پسند اے۔ ہور؟ وڈی کوٹھی۔ ایہہ وی تہاڈی پسند اے؟ ایہہ وی میری پسند اے۔ تے تہانوں کی پسند اے؟ مینوں ایہہ پسند آ کہ توں مینوں پسند ہی نہیں۔ وی اینا کجھ میں ماں دا گردہ ویچ کے دینا؟ ہن تے اوہ وی قبراں چ پئی وچاری۔ کوئی ہور تیری خواہش اے، دس۔ ویاہ توں بعد رکھو گے کتھے مینوں؟ ہاں جی؟ ویاہ توں بعد رکھو گے کتھے؟ توڑی والے اندر۔ اوتھے ہی کھل بھیج تی۔ ویاہ توں بعد لے کے کتھے جاؤ گے؟ جتھوں فون آ گیا۔ اکثر یار دوست نا کر دیندے نیں دعوت۔ اچھا، اچھا۔ اوہ کہندے نیں، بھرجائی وی نہیں، توں وی آئیں۔ میں کہیا، اچھا، دلہ پتی۔ ہاں۔ میں تے ایہہ سمجھیا۔ نہیں، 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 کروڑ پتی۔ اچھا، اچھا۔ تینوں میں لے کے جاواں گا تائے دی قبر تے۔ کیوں؟ میرا تایا جی ذرا شوقین آدمی سی۔ کاہدے؟ تماش بین سی نا۔ ہیلو۔ اوہناں دی قبر تے جا۔ جی پاپا۔ اوہ تہاڈے جیہا پاپا ہوندا اوئے؟ سالے تسیں باجیاں والے کہندے، "ابا، جنج آ گئی او۔" جی، جی پاپا۔ اوئے اردو نہ بول اوئے کافرا۔ آہ تیرا پنڈا ہی نہیں اردو والا۔ ہے پنڈ؟ ہاں پاپا، آپ ایسے کریں، میری والی گاڑی لے جائیں۔ کیہڑی تیرے والی گڈی؟ سالے چنگچی آ، جیہدے اپر پتیلے پئے ہوندے وجاؤن والے۔ نہیں، نہیں، ایسی بات نہیں ہے پاپا۔ ہاں، کوئی بات نہیں، ہاں، 2-4 لاکھ روپے کوئی مسئلہ نہیں۔ ایہہ 2-4 لاکھ؟ ہاں۔ اوہ کیشیئر دا، جیہڑیاں کاپیاں پئیاں تہاڈے کول۔ ہاں، میں اسٹیج پہ ہوں، میں نکل آؤں گا انشاءاللہ شو کے بعد۔ آپ کو یقین نہیں آ رہا، آپ ہمیشہ شک کرتے ہیں۔ ہیلو کراں گے؟ ہیلو۔ ہاں، ایہہ تہاڈی نونہہ بول رہی اے۔ ہاں، ہاں۔ ہیلو کرنا جی تسیں۔ السلام علیکم چاچا جی، تہاڈا جوائی بول رہیا۔ جا گیا بکرے۔ ہیلو جی، ابا جی، ایہہ کنجراں دا منڈا نا ذہنی طور تے ٹھیک نہیں اے۔ ہیلو کرنا جی۔ ہاں چاچا جی، اوہی جیہنے 100-100 دیاں ویلاں کرائیاں سی۔ نویں نوٹاں دے جیہڑے نوٹ وی اینج کھڑا ہوندا اینج کر کے۔ ہاں، ایسے کریں کہ آپ 5 لاکھ روپے دے دیں، ہاں، 3 لاکھ روپے ملک صاحب کو دے دیں، 2 لاکھ روپے گجر صاحب کو دے دیں، آپ 50 روپے لوڈ نگری پر۔ اصل اوقات تے ہونا اے نا 50واں تے۔ آہ 5 لکھ کتھوں، تہاڈے کول 5 لکھ سالیا؟ کیوں؟ تہاڈے کول کتھوں 5 لکھ آیا؟ اوہ ساری زندگی پیسہ کمایا انشاءاللہ۔ اوہ سالیو، میں تہانوں ویکھیا مئی جون چ وی۔ سلواراں پائیاں، فیر توں پینٹاں پھسائی جان گے۔ فیر ایہناں کول بیلٹ نہیں ہوندا، کوڑا کھولدے سیباں لبھن واسطے۔ ایڈی کوئی گل نہیں، ہاسا پا کے تسیں چک دتی اے گل۔ آپ ایہہ نال تسیں دہی بھلے کھائی، ہائے ہائے، ہائے ہائے۔ آپ ماشاءاللہ کافی خوبصورت ہیں۔ اوئے اردو نہیں کافرا، اردو۔ تو میرا بھائی، چٹا بھائی میرا ہے۔ بہت اچھا۔ ایہنوں نال نہ بہن دینا، پرسوں وی جیب کٹ لئی سی کسے نے۔ ایڈا میں باجیاں والا۔ چلو میں جیب نہیں کٹدا، مینوں آپے ہی دے دیندے نیں۔ ہیں؟ ہویا جے پاکپتن والے اج کل فٹنگ کرا رہے۔ اچھا، نا تیرا محمد پورا ٹھیک اے۔ کوئی گل نہیں، محبتاں ہوندیاں نیں، اک گل 1000، 2000 دی کوئی گل نہیں ہوندی۔ میں کہیا میری جان۔ ہاں جی۔ تہاڈا اصل زیور کتھے ای؟ اوہ کیہڑا؟ ٹل، سنگل۔ اوئے، آرام نال رہ جا، ہجے بکواس نئیں کرنا۔ تمیز۔ ایہنوں بنھو ٹائم نال کتے۔ عورت کی میں مجھ نوں بلا رہیا، کھوتے نوں نئیں۔ عورت کی یقین کر کے ریسپیکٹ کرتے ہیں۔ کر رہا ہوں نا میں۔ زندگی میں محبت کے لیے اوہ میری ہونے والی جوجہ ماجدہ اے۔ یہ دیکھ لو۔ ہاں۔ میرا دل کر رہا ہے میں ان سے شادی کر لوں۔ عورت کو جب بھی کہو، اس کی تعریف کرو، اسے اچھا لگے گا، کیونکہ زندگی میں خوشیاں ہی سب سے بڑی چیز ہے۔ حالانکہ تیرا بندا نئیں اردو بولنا، مینوں پتہ نا۔ 3600 چ تیری فیملی ساری بھٹھے تے قید آ۔ ایتھے اردو بولی نا، میں اگوں پتہ ہی نئیں سر۔ مجھے لگ رہا ہے کہ یہ میرے اخلاق کی وجہ سے مجھ سے شادی کر لے گی۔ ایداں نئیں کرنی، وردی پا کے آ۔ ایس ٹائم سول وردی چ آ۔ کی مطلب؟ ایہدی کیہڑی وردی اے؟ ایہناں دی؟ ہاں۔ توں ویکھی نئیں؟ نئیں۔ 11 بندیاں دی وردی ہوندی اے۔ 11 بندیاں دی؟ میں لڑدا بھرا مروئی آ۔ تو نام کیا آپ کا؟ توں بھین دا رکھنا؟ اوہدا نام پچھ کے۔ کیا نام ہے آپ کا؟ ریشم۔ او ریشم، کتنا حسین نام ہے۔ ہاں۔ جتنا آپ کا نام خوبصورت ہے، اتنی آپ خوبصورت بھی ہیں۔ Thank you. میں چاہتا ہوں کہ آپ بھی خوبصورت ہو اور میں بھی خوبصورت ہوں۔ ہاں۔ آپ بھی خوبصورت۔ تے جے تسی ہیگے ریشم۔ ہاں۔ ریشم۔ جی۔ دو کھوتا باکسی۔ دوست جی۔ لائیو کم ہے، کیہڑا کٹ کہنا فلم ہے۔ بدتمیز نہ ہو۔ چلیں ریشم۔ جی۔ آپ کے ساتھ کچھ باتیں کرنا چاہتے ہیں ہم۔ ہاں جی، کریں۔ زندگی میں انسان کو بات اخلاق کے ساتھ کرنی چاہیے۔ جی ہاں۔ اور اخلاق میرے بڑے بھائی، ان کے ساتھ بات کر رہے ہیں۔ کیہڑے دی؟ اخلاق۔ یعنی کہ اوہ وی باجیاں والے نیں۔ چٹے، میں ہن تینوں کیویں یقین دواواں، میں نئیں باجیاں والا، میں ہور توں دکھا، ہور کی ایں؟ دس دے۔ دس دے توں کی ایں ہور؟ توں اوہی آ بوٹا وین۔ بہاول نگر چوارے دے اتے دکان سوہنی۔ ایتھے وڈا ڈھول اے پیا ہوندا اے کر کے۔ ایہنوں فرشتہ لاگے پیندا۔ کاکا مینوں معاف کر دے۔ بدتمیز نہ ہو۔ تو ریشم۔ جی۔ آپ اس سے شادی کرنا چاہتی ہیں، اس جاہل کے ساتھ؟ ایہناں کر لو ڈاکٹر زین نال۔ میں جاہل ہاں۔ ایہناں کر لو چودھری شہزاد نال گل۔ میں جاہل ہاں نا۔ ویسے یہ تو مجھے لگتا ہے ان کا بزنس بھی بہت بڑا ہے۔ ہاں جی، بڑا، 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 بڑا۔ بچے ویکھ کے کہندے، "چولاں the very, چولاں the very, چولاں the very." اگے پڑھے لکھے نیں، کہندے، "don't very." چلیں، آپ کو میں اندر بیٹھ کر کچھ باتیں بتانا چاہتا ہوں۔ پیو دے سامنے جتی دا سواد آؤندا، جتی دا سواد۔ او کڑی۔ ایہہ ویاہن والی نہ سی، ایہہ چون والی سی۔ جتی دا سواد آؤندا اے۔ اللہ میاں نے اوہنوں بھانڈے دتے، اوہ کھڑکاوے وی نہ۔ میری بچی۔ ایہہ نوکر بہت بدتمیز ہو گیا اے۔ او کوئی گل نئیں، غصہ تھک دے، جیوندی رہ، جیوندی رہ۔ اج توں ٹائم سر آ گئی ایں نا، سمجھ لے شادی دیاں رونقاں بلند ہو جانیاں ہن۔ ہاں جی۔ اچھا، توں کلی آئی ایں؟ نئیں۔ او تے میرا داماد، میرا جوائی کتھے آ؟ جوائی کتھے آ؟ گڈی لا رہے نیں۔ گڈی لا رہے آ؟ ہاں جی۔ آہ گڈی انج لائی دی آ۔ کی ہویا؟ کی ہویا؟ اوہ تے گڈی لاؤن ڈیا۔ ہیں، گڈی لاؤن ڈیا؟ اوہ کس طرح لاؤن ڈیا؟ لاؤن ڈیا۔ کی مطلب اے؟ تیرے ہوندیاں اوہ گڈی لاؤن لگ پیا۔ کیہڑے کو ایہو جیہے سوٹ دا؟ کی کہہ رہے ہیں؟ کتھے اے، کتھے؟ جوائی نوں آواز دے، شاید آوے۔ میں بلانی ہنے۔ او میرا جوائی بلا لا، جوائی۔ آہ جالی، جالی کاہدی لائی آ؟ دوتے مکھی بہندی سی؟ آواز مارو۔ کاکا، جے تینوں شوق نال ددھ پلائیے، کیہڑا ددھ پیے گا؟ جیہدے اتے دو بادام ہوندے آ۔ تینوں اوہ نہ پلاواں جیہدے تھلے دو اخروٹ ہوندے آ۔ چل بلا کڑیے اوہنوں۔ تھوڑا تتا کر لیو فیر۔ جانو۔ او گڈی تے لا سائیڈ تے۔ او کاکا۔ اوہ نا کوڑا شوڑا اکٹھا کردا وا، تہاڈا جوائی کتھے آ؟ اوہو۔ اوئے آہ جوائی اے میرا۔ کیہڑا؟ او یار۔ آ جاؤ جانو۔ آہ جوائی آ؟ ہاں جی۔ آہ جیہڑا؟ جی۔ آپس دی گل آ۔ جی۔ یہ جو آپ کے ساتھ دوشیزہ کھڑی ہے، ہاں جی، ہاں جی۔ اس کے ساتھ آپ کا تعلق کیا ہے؟ یہ جو میرے ساتھ دوشیزہ کھڑی ہیں، یہ ہماری مالکن ہیں۔ تو ہاں، میں آپ کی مالکن کی تنہائی کا محور ہوں۔ You know? تہاڈی تنہائی نھیریاں نال بھری آ۔ یہ تو آپ بہانہ پیش کرنے کی ناکام کوشش میں ہو۔ میری گل سنو، تہانوں نہیں پتا میں اپنے جانو نال کنا پیار کرنی آں۔ اک گل دس، آپس دی گل آ۔ کی گل اے؟ دل کداں کردا وا؟ اوئے ایداں، پاگلا۔ ایداں، ایداں۔ پاگلا۔ جسا ہیگا نا آتشی، اوہدی وجہ نال جلدی جلدی جکڑ بند پا لئی دا۔ پاگلا، تینوں پتا ہی نہیں ایہدے کی ذائقے نیں۔ ہن، اوئے ہن تیرے پلے کی رہ گیا؟ کھوتی دا بچہ، ایہنوں کہندے عقیدت۔